جناب دی بھرپور تاڑیاں۔ تشریف لے آ رہے استاد الشعراء ملک اختر اقبال حسرت صاحب، ذرا تاڑی ہونی چاہیدی اے۔ آؤ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساری محفل نوں السلام علیکم۔ ہک ریکویسٹ ہے، میں تہانوں گل دساں، تسی آکھدے پئے ہو بندے تھوڑے، مشاعرہ یادگار ہے آونا پیسی۔ میری ہک ریکویسٹ ہے، بھئی جتنے بندے بیٹھے ہو کٹھے آؤ۔ بڑی مہربانی۔ ایتھے جاؤ۔ کوئی لینا دینا، کوئی مقدر دی گل نہیں، کوئی پیسے۔ میں قصہ سنایا، تساں بالکل نہیں بولنا۔ جے دوہڑا میں سنایا بندے بندے دے مل دا، تاں وت تہاڈا حق ہے بولنا۔ انجے گل ہے نا، ہک واری تاڑی مارو نا، مینوں بھی پتہ لگے۔ تسی سنگیو ناراض ہو، باجھ لگ ویسی یاریاں کتھی آوے، انج نہ کرو۔ میں کی آکھساں، کوئی بندہ پچھے بھی رہ گیا۔ مہربانی۔ جائے صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھتیجے اریان ممتاز صاحب، بھائی فریان ممتاز صاحب دے بیٹے، انہاں دیاں خوشیاں تہانوں تے سانوں ہک اکٹھا ہونے دا موقع۔ بھائی طاہر دے نال کوئی دوست آئے ہیں، میں ساریاں دے ناں نہ جاندا، انہاں نوں ویلکم آکھدے ہاں، ساڈے نال آئے نے۔ قاریہ صاحب نوں خوش آمدید۔ قاریہ صاحب نوں خوش آمدید۔ دوستو، ایہہ ہر ویلے میں از روئے ایمان، نہ کوئی ایسا سٹیج رہا جے میں کوئی فخر ہے یا پھونڈ ہے، لیکن اتنا میں آکھدا پیاں کہ میں اج بھی کل دا گھروں ہاں، میں مطلب ایہہ گوہر والے تے مشاعرہ آ، میں اسے راہ توں ہدے آنا پیاں، گھر بھی نہ گیا پچھلی رات دا، کیونکہ ایہہ مشاعرہ ضرور بھگتاونا آ۔ ہن مسئلہ رہ گیا جی، دو گلاں ہونیاں جی، کوئی پیسے دا لالچ نہیں، کوئی گل نہیں۔ اگر کہیں دی خوشی ہووے، محبت نہ دیوے، نہ دیوے، لیکن دوہڑے تے بولے سہی۔ یار، ویڈیو پئی بندی ہے تے کی آکھسن، میں مشاعرہ میں پڑھیا۔ بڑی مہربانی۔ آغاز کرنا پیا، تہاڈی محبت ویکھدا۔ ہک بالکل 0 میٹر دوہڑا اور بالکل انوکھا جیہا خیال۔ دانی صاحب، کیونکہ ہک بچے دی خوشی ہے، تے میں ہک اج کل دی جیہڑیاں کجھ اولاداں ویکھیاں، اتنیاں محبتاں بیٹیاں کان، لیکن کئی بیٹے جیہے بھی ہن جیہڑے ماء پیو دی عزت نہیں کردے، تے ماء پیو پہ کے کرے نا، انہاں لوکاں کان ہک شعر ہے۔ توجہ، سجی سائیڈ آلو، حسنین، شہر، کامی صاحب، ملک طاہر صاحب، رستم چھایا صاحب، طلحہ ڈار صاحب، اگر کوئی بندہ رہ گیا میریاں سماعتاں توں تو معذرت۔ چھایا صاحب، پہلا دوہڑا، توجہ میرے خیال دا کہ بوہے جنت دے انہاں لئی کون کھلیسی، جیہڑے ودے ہن بند کروا کے۔ ہن بولنا جی۔ بوہے جنت دے انہاں لئی کون کھلیسی، او جیہڑے ودے ہن بند کروا کے، بدقسمت اپنے منہاں تے پئے ٹرن مکالے لا کے۔ اور جنہاں پوہریاں نال جوان کیتے، راضی انہاں نوں نہیں ابھرا کے۔ او پیو رل گئے یار اروڑیاں تے، ودے پتر پوشاکاں پا کے۔ آکھو تاں نال ایمان دے لگا ونجاں، بس میرا مشاعرہ ہو گیا۔ نہیں سنو مشاعرہ یار، ایہہ پئے کرے لو بھائی کہ بوہے جنت دے انہاں لئی کون کھلیسی۔ او ظالما، او اجے بھی ویلا نے، سمجھ ونجو، ماء پیو دی قدر کرو۔ شعری یار، ہک پیغام ہونا، سمجھ ہونی ہے کہ بوہے جنت دے انہاں لئی کون کھلیسی، جیہڑے ودے ہن بند کروا کے، اوئے بدقسمت اپنے منہاں تے پئے ٹرن مکالے لا کے۔ اور جنہاں پوہریاں نال جوان کیتے، راضی انہاں نوں نہیں ابھرا کے۔ او پیو رل گئے یار اروڑیاں تے، ودے پتر پوشاکاں پا کے۔ بڑی مہربانی، مہربانی بہت۔ علی بھائی، علی نام ہے، مہربانی، بہت شکریہ۔ صدقو ہک نا عام حساب ایہہ پنجابی شاعری چلدا پیا کئیاں علاقیاں، بس صرف ڈانگاں مار دوہڑے چلدے۔ لیکن یار شاعری کجھ ہونا ہک سبق۔ میں اج ڈانگاں مار دوہڑے وی نہیں سناونے، دوہڑے وی میں ہور سناونے ہن۔ تے میں تہاڈے کوں داد وی زورے نال لے لینے۔ میں اک معاشرے دا دوہڑا پیا آکھدا، اک کتنی شاعری سنیندے ہو۔ جایا صاحب کہ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کجدار سیانیاں دھیاں۔ جساں وی دیوے، عزت آلیاں دیوے۔ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کجدار سیانیاں دھیاں۔ او کدے کہیں تے حسرت بھار نہ ہوون اے لولھیاں کانیاں دھیاں۔ اور مجبوریاں دے بازار دے وچ نہ بنن کہانیاں دھیاں۔ او جیندے ساہورے پیکے مر ویندے، کدے ونجن نمانیاں دھیاں۔ بڑی مہربانی، بہت مہربانی۔ ہک شعر حضرات کن دوہڑا۔ اے غربت جدن دا، پتہ رہیا بھکھی آلیا، اے غربت جدن دا ہوش سنبھالے، میرے نال ہمیشہ رہی اے بچیاں جیہی اے۔ بچیاں جیہی اے۔ او یار، میرا بچیاں جیہی اے، نبھاونا وکھا اے۔ اے غربت جدن دا ہوش سنبھالے، میرے نال ہمیشہ رہی اے بچیاں جیہی اے۔ میرے دل دے پلک تے ہر ویلے اے تاں لمیاں تان کے پئی اے بچیاں جیہی اے۔ اور میرے اس تے شکوے نہیں ڈھکدے، کدے چھوڑ کے مینوں گئی اے بچیاں جیہی اے۔ جایا صاحب، اس پیکے ساہورے نہیں چھوڑا، اے ادا جتھ حسرت ڈھئی اے بچیاں جیہی اے۔ بڑی مہربانی۔ تاڑی گھٹ آئی، میرے مزہ نہیں آیا۔ بڑی مہربانی۔ چھوڑو یار۔ اللہ فیض کہاریا۔ فخر بھگوال۔ فخر بھگوال، پہلا دوہڑا تیرے ناں، توجہ، کہ ہتھ بھگوال آلیا رعیت نوں پاون نہیں دیندے، سردار جے ترکڑے ہوون۔ یار مٹھی ہائے ہائے تھی، اک واری اچی کرو، مینوں وی پتہ لگے کہ ہتھ رعیت نوں، ہاں، ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، اوئے سردار جے ترکڑے ہوون۔ او دانو، کھس لیندن داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ اور 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ او کسے ڈھگے دی جگہ والا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ مہربانی، مہربانی حضور، بڑی مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، محبت۔ بات سنائی، بات سنائی۔ نواں میں تہانوں دساں، میں 7 گھنٹے نویں سنے نہ رہواں۔ میں اختر حسرت بیٹھا ہی نہ کھائے پے گل کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، طاہر بھکھی آلیا، سردار جے ترکڑے ہوون، او کھس لیندی نی داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ اور کامی، 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ کسے ڈھگے وی چنگا والا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ اس ضمن وچ ہک رستم جایا ہور دوہڑا۔ حضور، بڑی مہربانی۔ نومی، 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 کامی نہیں۔ نومی صاحب، ساری جی۔ اچھا، اس غلطی توں میں اگر دوہڑا اس انج چا سنائی جو آکھے میں ناراضگی ختم ہو گئی ہے۔ آکھاں کہ سنا بابا کا کھبی سائیڈ آ گیا۔ اج آسان وی مزہ نہ پیا، خودوں نہیں تکنا پونا، دور عوام بیٹھی ہو جی۔ اج سارے کول بیٹھے ہو۔ پومی صاحب توجہ، نومی صاحب توجہ، اگلا اس توں وی چنگا ہوسی۔ دانو بادوڑا اتھاں کھلو کے سن کہ لج پالاں دکھ تے درد ہمیشہ، او سینے اپنے ڈکے ہوئے ہوندن۔ سینے اپنے ڈکے ہوئے ہوندن۔ جایا صاحب، کتھے لگدن سچ دیاں بھٹھیاں کولوں جنہاں بھجدے تھکے ہوئے ہوندن۔ اور نہیں سنگیاں نال سراندا لیندے، او جیہڑے شروع دے تھکے ہوئے ہوندن، او انہیں پڑاں وچ حسرت بھا جگیندن، کلھے جیندے پکے ہوئے ہوندن۔ کہ لج پال تے حسرت نیچاں دے بن یار تجربے میں کیتے۔ جانے میں نیچاں دا بھی بنیو سنگی تے لجپالاں دا بھی تھیا میرے راکے۔ توجہ یار، کہ لجپال تے حسرت نیچاں دے بن یار تجربے میں کیتے۔ او کدے نیچ نہ اپنے بنیاں تے ڈھائی مار تجربے میں کیتے۔ او کھبی سائیڈ آلے ہو تے متاں سمجھیں نمک پلیتاں دے۔ او متاں سمجھیں نمک پلیتاں دے۔ دوئیں چار تجربے میں کیتے، او میں دھپ دے چٹے نہیں کیتے، 100 وار تجربے میں کیتے۔ مہربانی جی، تہاڈی محبتاں، بڑی مہربانی۔ ہن میں لہہ ونجاں؟ جی حضور، مہربانی جی۔ اچھا جی، بھائی علی میرے عزیز، انہاں دی فرمائش تے اک دوہڑا، دوہڑا پرانا لیکن مزہ آسی۔ کہ علی صاحب، کہ اچے بخت دے یار چباریاں توں ذرا پوڑیاں لہہ کے گل کر۔ او ذرا پوڑیاں لہہ کے گل کر۔ او جتھے باہندے شکوے کر، باہندے میرے سامنے بہہ کے گل کر۔ اور اللہ حسرت آپ سرہاندا رہسی، ہر موڑ تے کھہہ کے گل کر۔ او تینوں میں بندے اج تائیں عیش کرائی اے، اوقات اچ رہ کے گل کر۔ مہربانی، مہربانی۔ اک تاڑی مارو۔ جداں بڑے نصیب نا تاں کس ویندے۔ او سنگیو، جداں بھڑے نصیب تاں کس ویندے۔ اے چھڑے بانگاں واسطے نہیں ہوندے۔ سنی ویر، توجہ۔ سنی بابی اور میں۔ حماد الطاف، انہاں دے حکم تے دوہڑا کہ جداں او بھڑے نصیب تاں کس ویندے، او چھڑے بانگاں واسطے نہیں ہوندے، چھڑے بانگاں واسطے نہیں ہوندے۔ او دل پھلاں توں وی حسرت نازک ہوندن، دل تانگاں واسطے نہیں ہوندے۔ اور سینے سطر لہیندن سنگیاں دی، سینے سانگاں واسطے نہیں ہوندے۔ او سر ادب توں جیہڑے جھک ویندن، او ڈانگاں واسطے نہیں ہوندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور ہک میرا لوڈے جیہا ویر، سنی ویر، انہاں دی فرمائش تے دوہڑا۔ توجہ بھائی سنی ویر، توجہ، تیری نذر دوہڑا کر رہے ہاں۔ سجی سائیڈ والا توجہ، کہ میرے دل دی یار حویلی وچ کدے جھات پیار دی پائی کر۔ او کدی جھات پیار دی پائی کر۔ او انہاں ہجر فراق دے کنڈیاں توں میری کدے کدے چوک چھڑائی کر۔ او میری کدے، او سجی سائیڈ آلیو، او میری کدے کدے چوک چھڑائی کر۔ اور تیتھوں نکھڑ کے حسرت جیون کیہڑے، او مجبور توں کاوڑ لاہی کر۔ او تیری نکی جئی جھڑک تے مر ویساں، میرے کان بندوق نہ چائی کر۔ بڑی مہربانی، مہربانی جی۔ بھائی عرفان ممتاز دی طرفوں، فرحان ممتاز دی طرفوں۔ پیارے چاچو ذوالفقار علی کے لیے۔ اچھا، پیارے چاچو ذوالفقار علی دی نذر ہک شعر۔ شی نہیں کیتی، آون دیو ہتھے۔ اے دوہڑا جی۔ اے آون دیو دوہڑا۔ جے نواں چا سنائیں، تیڈی مرضی جی، نواں سنا دیواں۔ کہ بھائی دی نذر دوہڑا۔ او لجپال تے حسرت نہیں چاہندا، رل کجھنا پکڑاں کیا؟ او گدڑاں دیاں فوجاں شیر دا آ کے راہ جرات توں ڈکنا کیا؟ اور لت رکھیے لج دی بیڑی تے، دریا توں جھکنا کیا؟ نانوں، او کسے غیر دے گھر بے غیرتاں وانگوں اکھیں نوٹ کے لکنا کیا؟ بہت مہربانی جی۔ اور بھائی جی، ہک تہاڈے کان دوہڑا۔ مہربانی حضور، ہک سپیشل تہاڈے کان۔ اس تے میں نے نام نہیں دینا، تساں دوست دوہڑا سنو۔ تاڑی مارو بھائی۔ بڑی مہربانی۔ فرحان بھائی، او خوشی وچ حسرت کیوں سدیے، جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ یار ہووے تاں اتنی با خوشی تے آکڑا نہ ہووے تے دکھاں وچ ملا ودا ہووے۔ مارو نا تاڑی، دوہڑے نی سواد آسی۔ فرحان بھائی، کہ او خوشی وچ حسرت کیوں سدیے، او جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ او بکھی آلیا، باہیں کھلن تاں اندروں چھک ہووے، کوڑا استقبال نہ ہووے۔ اور ایہہ ٹھیک ہے، وقت بدلدے رہندے، انج وقت زوال نہ ہووے۔ او سنگی، گلی سجن ولا کے لنگھ ویندن جداں جیب وچ مال نہ ہووے۔ مہربانی، مہربانی، مہربانی بھائی، تہاڈیاں محبتاں بھائی جان۔ بھائی، کہ او خوشی وچ حسرت کیوں سدیے، جیہڑا ہووے تاں مڑ دکھاں وچ وی ہووے۔ او بھائی، میں غلط تاں نہ پیا آکھنا، بڑی مہربانی، کہ او خوشی وچ حسرت کیوں سدیے۔ ہک مارا، ہک توں تاڑی چا مار چا، کوئی نہیں آکھنے، مار تاڑی ہک واری۔ ہے جو او خوشی وچ حسرت کیوں سدیے، جیہڑا دکھاں وچ نال نہ ہووے، جے باہیں کھلن تاں اندروں چھک ہووے، کوڑا استقبال نہ ہووے۔ اور سائیں، ایہہ ٹھیک ہے، وقت بدلدے رہندن، انج وقت زوال نہ ہووے۔ او گلی سجن ولا کے لنگھ ویندن جداں جیب وچ مال نہ ہووے۔ اور میری پسند دا ہک دوہڑا۔ ذوالقرنین جٹ صاحب دی طرفوں دوہڑا پیش نظر، فرحان ممتاز بھائی دی نذر۔ ذوالقرنین جٹ صاحب دی طرفوں، حال دبئی۔ دوہڑا پیش نظر فرحان ممتاز۔ دوہڑا نذر کر رہے ہیں بھائی فرحان ممتاز دے۔ اور دانی صاحب، میں چا 0 میٹر رکھاں۔ بھائی فرحان، توجہ آ دوہڑے تے کہ ادھر میں ادھر جی، اسے چھوڑو لکھن۔ بھائی تہاڈیاں محبتاں کہ چنگے فرحان سجن خدا دی نعمت ہوندے۔ چنگے سجن خدا دی نعمت ہوندے۔ او دانو، اوئے انہاں نال نہ اڑیاں ہوون، انہاں نال نہ اڑیاں ہوون۔ او پھٹاں ہر ویلے حسرت بخت دیاں نہ ذہن تے چڑھیاں ہوون۔ اور پتے اس ویلے لگدے نی سنگتاں دے، او جداں اوکھیاں گھڑیاں ہوون۔ سچی پچھیں تاں کوئی نہیں نال ٹریندا۔